دے اندر بھی دو جڑے صحابہ ہوندے ہیں نا کچھ نظام جنہ دا صحیح ہوندا انہاں نال او صحابی رکھ دے آئے جہاد دے سفر جس جانا ہوندا لیکن نہ ہوندے کول کوئی سواری ہوندی ہے نہ ہوندے کول کوئی کھان شان والی شے ہوندی ہے ان دی ڈیوٹی یہ ہوندی ہے او انہاں دے تھوڑے موٹے کام کردا رہندا کھانا پکا دیتا خیمہ لا چھڈیا انہاں بھی نہ محسوس ہوندا اور اے بوجھ بھی نہ بندا اے اپنی اجرت دے مطابق جاندا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نا حضور نے دو صحابہ نہ رکھیا تے راہ ایک جگہ تے خیمے لگے حضرت سلمان فارسی استراحت فرمائن لگ پہ یاد ہی کوئی نہ رہا بس سالن تے پکینا ہاں انی گل جڑی ہے نا یاد نہ رہی وہ جڑے نال دے دو آئے تے وہ بھی صحابی جنہ نال سلمان فارسی ہے انہاں دے منہ چوں آئے جملے نکلے نہ فرمایا یار یہ صرف ساڈے نال سونا ہے چلو تہاڈی مرضی ہے اللہ اکبر میرے سونے نبی سرور دا یار حضرت سلمان فارسی تھوڑا جہا لیٹ اٹھیا سالن نہیں پکیا باقی حضور دے یارا دل وچ خیال کیتا یار اے صرف ساڈے نال سون آیا ہے روٹی دا ٹائم ہویا انہاں دوستا پوچھیا ہاں سالن پکائے کہ کوئی نہ حضرت سلمان فارسی فرمایا نہیں پکایا تے کوئی نہیں میرے نبی دے یارہ فرمایا حلا جا حضور کڑو پتا کر جے اونا کڑ ہویا تے سالن لیا گزارا کر لینیا حضرت سلمان فارسی حضور دے دربار حاضر ہوئے تے عرض کیتی یا رسول اللہ چھوڑا جیا سالن لب جاوے گا میرے نال دے سالن کھانا پسند کر دینے پر میں پکا نہیں سکیا حضور نے فرمایا اسامی دوران سفر جیڑا بنایا ہاں ختم ہو گیا ہے پر حضور نے فرمایا تیرے جڑے نال دو میں نے انہاں نو پہلو میرے گھڑ گھلی میں سالن کھوینا حضرت سلمان فارسی انہاں دعا گھڑ گئے انہاں پوچھیا 10 کم بڑے کہ کوئی نہ میرے نبی دے یار فرمایا حضور بلا رہے نے سالن تے کوئی نہیں لدا پر میرا خیال ہے حضور یاد کر رہے نے کوئی نہ کوئی شے لبھن والی ہے دوویں صحابی حضور کول گئے میں سمجھین تو بھی واری جاواں حضور دے علم تو بھی واری جاواں غلاماں نال محبت تو بھی واری جاواں میرے نبی فرمایا ہاں دسو خیر ہوئے انہاں عرض کیتی حضور کھانا کھانے سالن کوئی نہیں پیا ملدا میرے نبی فرمایا تواڈے منہ چوں گوشت دی رنگت تے گوشت دا ذائقہ نظر پیا ہوندا ہے انہاں عرض کیتی یا رسول اللہ اساں گوشت ویکھیا بھی نہیں تسی کیویں فرما رہے ہو میرے نبی نے فرمایا تھوڑی دیر پہلے میرے سلمان دے بارے کی آکھیا جے ہووے بھی صحابی گل بھی صحابی دے خلاف ایڈی وڈی نہ ہو جاوے ایڈی وڈی گل کوئی نہیں ایک یار دوجے یار نو آندے اے نرا سونی آیا ہوئے نرا سونی آیا ہوئے پر میرے نبی نے فرمایا تساں برا دی غیبت کیتی ہے تے جڑا ایک برا دی غیبت کرے انجی ہوندا گوشت پیا کھاندا ہے تواڈے منہاں وچوں ذائقہ پیا دسدا ہے رنگ پیا دسدا ہے تساں گوشت کھادا ہے اوے میرے سونے نبی سرور دے صحابہ سارے شان والے ہیں ایک یار دے خلاف دوجا خیار صرف انہا سوچ جاوے میرا نبی پسند نہیں کردا میرا نبی پسند نہیں کردا میرا نبی پسند نہیں کردا فرمایا خبردار تساں سلمان دے بارے گل سوچیے کہ کوئی